السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ ایہہ ہیر وارث شاہ، ایہہ کتاب میرے کول آ گئی اے تے انشاءاللہ ٹک بنھ کے اک پاسیوں رکھ کے میں کتاب پڑھا کراں گا۔ اور جیہڑے لوک پڑھ سکدے نیں، اوہ تے ایہہ کتاب خرید کے تے پڑھ وی سکدے نیں، تے جیہڑے پڑھ نہیں سکدے، اوہ روزانہ تسی اک ویڈیو میری، ایہہ ہیر وارث شاہ دا جیہڑا میں اک ورقہ پڑھاں، دو ورقے پڑھاں، اوہ تسی سن لویو کریو، تہانوں ساری کتاب میں پڑھ کے سنا دیاں گا۔ ایہدے واسطے، ہیر وارث شاہ دی کتاب واسطے باقاعدہ ریل بنواواں تے جیہدے وچ رکھ کے تے طریقہ کار دے نال اسی تھلے بہہ کے تے پڑھا کراں دے۔ سر جی، اجازت ہے جی؟ جی، جی۔ بسم اللہ جی۔ گھمن صاحب، پڑھاں؟ دوست سوئی جو بھبت وچ بھیڑ کٹے، یار سوئی جو جان قربان ہووے، شاہ سوئی جو کال وچ دکھ کٹے، کل پات دا جو نگہبان ہووے۔ گانوں سوئی جو سیال دے وچ ددھ دیوے، گاؤں سوئی جو سیال وچ ددھ دیوے، بادشاہ جو نت شبان ہووے۔ نار سوئی جو مال بن بیٹھ جائے، پیادہ سوئی جو بھوت مسان ہووے۔ امساک ہے اصل افیم باجھوں، غصے بنا فقیر دی جان ہووے۔ روگ سوئی جو نال علاج ہووے، تیر سوئی جو نال کمان ہووے۔ کنجر سوئی جو غیرتاں باجھ ہوون، جیویں بھابڑا بنا اشنان ہووے۔ قصبہ سوئی جو ویر بن پیا وسے۔ بلے، بلے، بلے۔ جلاد سوئی جو مہر بن جان ہووے۔ کواری سوئی جو کرے حیا بہتا، نیویں نظر تے باجھ زبان ہووے۔ بنا چور تے جنگ دے دیس وسے، پٹ سوئی بن آن دی پان ہووے۔ قاضی سوئی جو شرع وچ ہوئے قائم، گائک سوئی جو گلے وچ تان ہووے۔ واہ، واہ، واہ۔ پیر سوئی جو ترت مراد دیوے، ہاں۔ خادم سوئی جو وچ فرمان ہووے۔ واہ۔ منصف سوئی جو بے ریا ہووے۔ واہ۔ پہلوان جو ہڈ ستران ہووے۔ واہ۔ عالم سوئی جو علم دی خبر جانے۔ واہ۔ قاری سوئی جو خوش الحان ہووے۔ واہ، واہ۔ شوم سوئی جو لاریاں وچ رکھے۔ آہا۔ سخی سوئی جو ڈھل نہ دان ہووے۔ واہ۔ معشوق جو اہل تمیز ہووے۔ واہ۔ عاشق سوئی جو فرق نہ جان ہووے۔ واہ۔ رعیت سوئی جو من آئین لئے۔ ہاں۔ حکم سوئی جو وچ قرآن ہووے۔ واہ۔ پڑتھ باز جو ہتھ وچ ڈھال ہووے۔ گرز سوئی جو ہتھ پہلوان ہووے۔ وید سوئی جو مرض دا ناں دسے۔ سیانا سوئی جو سمجھ پہچان ہووے۔ واہ۔ کاریگر جو ونڈ نوں سوچ لئے۔ واہ۔ کم سوئی جو عمر جوان ہووے۔ واہ۔ تلوار سوئی جو قبضے تے ہتھ ہووے۔ واہ، واہ۔ گھوڑا سوئی جیہڑا ہیٹھ ران ہووے۔ واہ۔ پاک سوئی جو شرک توں دور ہووے۔ واہ۔ توبہ سوئی جو رد شیطان ہووے۔ واہ، واہ، واہ۔ شروع سوئی جو رب دے نام ہووے۔ واہ۔ ختم سوئی جو نال ایمان ہووے۔ واہ۔ سخن سوئی جو نال تاثیر ہووے۔ واہ۔ احمق سوئی جو نہ قدردان ہووے۔ واہ، واہ۔ سید سوئی جو شوم نہ ہووے۔ واہ۔ کائر زانی سیاہ تے نہ کہروان ہووے۔ آہا۔ چاکر عورتاں سدا بے عذر ہوون۔ ہاں۔ اتے آدمی بے نقصان ہووے۔ ہتھیار سوئی جو وقت سر کم آوے۔ فتح سوئی جو مرد میدان ہووے۔ واہ واہ۔ اہل پت جو گھروں نہ پیر کڈھے۔ خجل سوئی جو نشر جہان ہووے۔ واہ واہ۔ پراں جاوے بھیسیا چبھ راوے۔ ہاں۔ متاں منگنوں کوئی ودھان ہووے۔ وارث شاہ فقیر بن حرص غفلت۔ واہ۔ یاد رب دی وچ مستان ہووے۔ واہ جی واہ۔ ایہہ سہتی دا جواب سی ایسے طرح انشاءاللہ میں تہانوں ہیر وارث شاہ دی کتاب روزانہ اک ویڈیو ویکھن نوں، سنن نوں ملے کرے دی۔ جیہڑے کتاب پڑھ سکدے نیں، اوہ تے پڑھ لیا جے، جیہڑے پڑھ نہیں سکدے، اوہ سن لویا جے۔ مینوں اک فرمائش سی کہ پیر وارث شاہ دی کتاب دے پچھے جو ایہہ لکھیا اے، ایہنوں تسی پڑھ کے سنا دیو۔ میں سنا کے چوہدری طالب گھمن صاحب پہلوان صاحب کولوں اوہناں دی لکھی ہوئی شاعری، اپنا کلام سننا چاہواں گا۔ بابا جی، اجازت اے جی؟ حکم، اللہ تے اللہ دے رسول دا جی۔ جاہل فاسق جگ نوں مت دیندے، دانشمند دی مت خوار ہوئی۔ حق سچ دی گل نہ کرے کوئی، جھوٹھ بولنا رسم سنسار ہوئی۔ مجلس لا کے کرن حرام ایکا، ہتھ ظالماں تیز کٹار ہوئی۔ صوبہ دار نہ حاکم نہ شاہ، کوئی رعیت، ملک تے سب اجاڑ ہوئی۔ پیا ملک دے وچ ہے بڑا رولا، ہر کسے دے ہتھ تلوار ہوئی۔ پردہ ستر حیا دا اٹھ گیا، ننگی ہو کے خلق بازار آئی ہوئی۔ چور چودھری یار نی پاک دامن، بھوت منڈلی اک تھوں چار ہوئی۔ اشراف خراب کمین تازے، زمیندار نوں وڈی بہار ہوئی۔ جدوں دیس تے جٹ سردار ہوئے، گھرو گھری جاں نویں سرکار ہوئی۔ واہ۔ تدوں شوق ہویا قصہ جوڑنے دا۔ واہ واہ۔ گل عشق دی جدوں اظہار ہوئی۔ سن 1180 نبی ہجرت، لمے دیس دے وچ تیار ہوئی۔ 1830 سمتاں دا راجے بکر، آہا، ماجیت دی سار ہوئی۔ کیتی نظر حضور جد عالماں دی، واہ، گل عام سرکار دربار ہوئی۔ واہ۔ وارث جنہاں نے آکھیا پاک کلمہ، بیڑی تنہاں دی عاقبت پار ہوئی۔ واہ، واہ، واہ۔ وارث جنہاں نے آکھیا پاک کلمہ، بیڑی تنہاں دی عاقب پار ہوئی۔ واہ۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے جی۔ بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ ساڈے پروگرام دے وچ جیویں چوہدری اسلم گھمن صاحب جھٹے توں، جناب گھمن صاحب تشریف لے کے آئے، گجرات توں بھائی تشریف لے کے آئے، ادھر گھمن دا جوڑی بیٹھی، ادھر ویکھی تے ادھر وی گھمن بیٹھے نیں، جناب مغل صاحب بیٹھے نیں۔ جناب تہاڈا شکریہ۔ سارے دوست احباب پیار کرن والے جتھوں جتھوں تشریف لے کے آئے، سب دی تشریف آوری دا بہت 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 شکریہ۔ اللہ دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے۔